سورة سيد عبد الحميد دي جون کعبے جانو حج کہ نبی پاک دی حدیث ہے اے کعبہ تیری شان ایک مومن تو زیادہ نہیں اگر کعبے دا طواف واجب ہے تے پھر مومن دا طواف بھی واجب ہے سبحان اللہ جدو مومن سمجھ آ گیا تے پھر آکھا گیا امیر المومنین کیسا ہے سبحان اللہ جدو امیر المومنین سمجھ آ گیا تے پھر سمجھاں گے کہ امیر المومنین دا مرشد کیسا ہوگا سورت سید عبد الحمید سادی جو کعبے جانو حج جو کر سیاں جاندیاں تے کو طرف مکے دی بھج آ حسن کمال آ حسن کمال سید عبد الحمید داڑیو میں ویکھاں پئی رج رج یہ دتا درشن میر زمان علی نے میرے عیب لئے سو کج تیرا مکھڑا تیرا مکھڑا میں لٹکا رہا سید عبد الحمید شاہ تیرا مکھڑا میں لٹکا رہا تیرا مکھڑا میں لٹکا رہا عبد الحمید شاہ تیرا مکھڑا میں لٹکا رہا میر شاہ تیرا مکھڑا یہی ہے نماز میری یہی ہے بندگی ہے تیرا مکھڑا میں لٹکا رہا کیوں نہ میں سجدہ تیری کیوں نہ میں سجدہ تیری پوجا کراں تیرا مکھڑا اکھیاں دے
ਅੱਖੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਰੱਖਾਂ ਕੱਜ ਕੇ ਅੱਖੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਰੱਖਾਂ ਕੱਜ ਕੇ ਮੇਰਾ ਮਨ ਦਾ ਨਿਗਰਾਨਾ ਤੇ ਕੱਜ ਕੇ ਤੇਰੇ ਨਾਲ ਰੱਖਣ ਦੀਆਂ
اکھیاں دے وچ اکھیاں دے وچ میر زبان علی وسدا اے لوک جانن اکھاں آئیاں دوتی ویلا میرے دشمن باپے جڑے بھر بھر دین سلائیاں اکھیاں پھٹیاں کدن یہ بچیاں نہ کر دیاں کاٹ دوائیاں غلام فریدہ آپے بھل ویسن جدو میر زمان علی ساتھ ملائیاں اکھیاں دے وچ تینوں رکھا گجدے جدو دیاں تیرے نال کھلڑیاں دنیاں دے نال کھلڑیاں مستیاں جہان دیاں مینوں سنیاں اس کا مکھ ایک جوت ہے اس کا مکھ ایک جوت ہے گھنگٹ ہے سمسار اس کا مکھ ایک جوت ہے گھنگٹ ہے سمسار گھنگٹ میں وہ چھپ گیا رخ پر آنچل ڈار جدو ہستیاں فرمانیاں نا کہ میرے تو بعد انہوں ویکھنا جے میرے تو بعد انہوں ویکھنا ہے او پھر انہوں دا گھنگٹ ہو جاتا ہے گھنگٹ میں وہ چھپ گیا رخ پر آنچل ڈار ان کو مکھ دکھلاوے ہے جن سے اس کی پیت ان کو ہی ملتا ہے وہ جو ہے اس کے میت سید جعفر الزمان بخاری نقوی البخاری آپ نے امام زمانہ دی کہ بارگاہ وچ آپ دی شان لکھی کہ امام زمانہ نو کہ بارہویں امام نو کہ ہر ایک آدمی نہیں ویکھ سکدا کیوں یہ تصویر مصطفیٰ ہے سبحان یہ صورت مصطفیٰ ہے تے جڑا کوتور تے جلوہ پیا سی نا وہ اللہ دے نور دا پیا سی
اللہ دا نور کیڑا ہے محمد مصطفیٰ سبحان اللہ بے شک موسیٰ جا جلوہ نہیں چل سکے تے جڑا ہو بہو محمد ہوئے سبحان اللہ اونوں کون ویکھ سکے ایم بول قبول ایم بول قبول نہ بولے اگر ہندے خصم نراز بڑ بولیاں دے ایک قاصر کھائے کوئی لٹھن پاوے انہیں فرق نے سجنا بولیاں دے جیڑیاں مالک دی بچرانا چل کم بن جان دے اونا گولیاں دے اُدھڑ گئیاں سردار ہون کھجل شرما والیاں نو ہونٹے ڈولیاں دے اونا کرنے سجن دا بارویں آقا نو یہ جھوٹیاں آنکھاں نہیں ویکھ سکدیاں سبحان اللہ او آنکھاں چاہیدیاں نہیں جڑیاں اگے کسے جلوے تے مائل نہ ہوئیاں ہون کوریاں آنکھاں جنہاں نو نہ کہ جلوے ابسان